پچھے جی سلنڈر پایا ہویا، آہ ویکھ سکدے او۔ بسم اللہ۔ ایہدے نال جی پانی دا جیہڑا خرچہ ایہہ دیکھو کنے چھوٹے چھوٹے آ ماشاءاللہ۔ کھاد سپرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، ویلکم کردی آں تہاڈا ساریاں دا اپنے چینل دے وچ دیسی رنگ مہوش دے سنگ۔ امید کردی آں کہ میرے بھین بھائی سب ٹھیک ٹھاک ہون گے۔ اللہ دے کرم تے فضل نال جی الحمدللہ میں وی ٹھیک آں۔ ہاں جی، اج کم کرن ڈئے سی تے میں کہیا تھوڑا جیہا تہاڈے نال وی شیئر کیتا جاوے کہ کی کم کرن ڈئے سی۔ تے ویڈیو سٹارٹ کرن توں پہلے جی تہاڈے اگے اک چھوٹی جیہی ریکویسٹ اے کہ میرے چینل نوں تسی سبسکرائب کر لو تے بیل آئیکن دی گھنٹی وجانا بالکل وی نہ بھلیو۔ ہاں جی، تسی ویکھیا ہونا کھیلاں بنیاں ہوئیاں، شیٹ آ، اوہدے وچ سوراخ کیتے گئے آ جی۔ ایتھے کی لگایا جانا وا؟ ایتھے پیاز لگائے جانے آ۔ ایداں کیوں لگائے جاندے؟ ایداں کہ جیہڑے گوڈی گھٹ کرنی پیندی ہیگی آ تے گند وغیرہ جیہڑا اوہ اینا نہیں اگدا ہیگا، صاف ستھرے، محنت تے زیادہ گھٹ ہوندی آ تے منافع زیادہ ہوندا وا جی۔ ہن تسی ویڈیو دے نال جڑے رہنا ہیگا وا، کداں کداں کردے جی پورا تہانوں طریقہ کار تہاڈے نال شیئر کراں گے۔ ہاں جی، سب توں پہلے زمین تیار کیتی گئی۔ زمین تیار کرن توں بعد کھیلاں کڈھیاں گئیاں۔ کھیلاں کڈھن توں بعد ایہدے اپر شاپر پایا گیا۔ شاپر توں بعد ایہدے اپر مٹی دتی گئی تے نال نال سوراخ کیتے گئے جی۔ ہن سوراخ کردے ہیگے آ، کداں کیتے جاندے آ، نال جڑے رہنا۔ ہن ایہہ ایداں مورے کیتے جاندے آ سوراخ۔ پچھے جی سلنڈر پایا ہویا، آہ ویکھ سکدے او۔ ہاں جی، آہ تسی ویکھن ڈئے ہونے آہ سلنڈر وا چھوٹا، نال جی ایہہ بیلٹ بنائے ہوئے دیسی جگاڑ کر کے، تے جی ایہہ راڈ اگے پائپ لگا ہویا، ایہدے نال جی گیس آندی آ تے فیر ای سوراخ ہوندے ہیگے۔ جداں کہ تہانوں وکھائے، سارے ایداں ای سوراخ کیتے جاندے آ۔ اک بیڈ دے اپر کی کہندے، اک، دو، تن، چار، پنج، اک کھیل دے اتے پنج جیہڑے نیں لائناں لگائیاں جاندیاں سدھیاں سدھیاں۔ تے ایہدے وچ جی پیاز لگے گا۔ تے جی ہن پہلاں پیاز لے آئیے، فیر تہاڈے نال شیئر کردے، وکھانے آں۔ ہاں جی، آہ پیاز پئے نیں، کن جیہنوں کہندے آ، کن چک لاں گے۔ بسم اللہ۔ تھوڑا تھوڑا چک لاں گے، جنی کو لوڑ ہو، ہن فیر لے آواں گے جی۔ بسم اللہ۔ نالے جی جیہڑے میرے بھین بھرا ویکھن ڈئے آ، دعا وی کر دین کہ فصل جیہڑی آ سوہنی ہو جاوے، چنگی ہو جاوے۔ بسم اللہ الرحمن۔ جی آہ اک اک ایہدے وچ لگایا جائے گا۔ بسم اللہ الرحمن۔ بسم اللہ۔ ایہدے نال جی پانی دا جیہڑا خرچہ ہیگا اوہ وی گھٹ ہوندا وا تے فائدے وی بہت زیادہ نیں۔ پیاز جیہڑے آ اوہ ارائیاں دی جان ہوندی آ۔ پیاز جیہڑے آ نا، سارے کہندے آ ارائی گنڈھے کھائیں۔ تے جنہاں جنہاں نوں پیاز پسند آ اوہ وی دس دین۔ ویسے تے ہر ہانڈی جیہڑی آ نا سالن، کوئی وی ریسپی آ پیاز توں بنا ادھوری آ۔ ارائیاں دا ویسے نام ای بدنام آ، باقی پیاز کھان چ تاں کوئی وی گھٹ نہیں کردا۔ ہاں جی، ایہہ پورا اک کھیت ہیگا وا جیہڑا پیازاں دا لگایا جان ڈیا۔ ایہہ صرف میں نہیں، پوری ٹیم ہوندی ہیگی، کیونکہ پورا اینا سارا کم اک بندہ نہیں کر سکدا۔ پنڈاں والے جیہڑے وی آ رل مل کے کم کردے آ، اکٹھے کم کرن دا ای فائدہ ہوندا وا۔ پہلے ایہدی پنیری لگائی جاندی آ، اوس توں بعد ایہنوں فیر پٹیا جاندا وا جڑاں سمیت، جڑاں نہ ٹٹن، ایداں لگایا جاندا۔ ایہہ دیکھو کنے چھوٹے چھوٹے آ۔ ماشاءاللہ کھاد سپرے ایہنوں پؤگی، اوس توں بعد حفاظت ہوؤگی تے وڈے وڈے ہو جان گے۔ فیر مارکیٹ چ جان گے، فیر جس ریٹ مطابق ہون گے، اوداں جی وکن گے۔ پہلوں پٹن دی جیہڑی کداں گنڈے پٹے جاندے، اوہدی ویڈیو جی میں تہانوں شیئر کیتی ہوئی اے، اوہ میں لا داں گی ڈسکرپشن دے وچ، لنک وی دے داں گی۔ تسیں ویکھ سکدے او کہ اسیں پنڈاں والے کنیاں محنت کردے آں تے کداں پیاز بندے آ، کداں کم ہوندے آ۔ ہاں جی جی، بہت سارا کم ہیگا، بہت زیادہ، بہت ہی محنت والا کم آ، چھوٹا چھوٹا۔ تے ویڈیو اگر تہانوں فل جداں شیئر کریے، ویڈیو وی بہت زیادہ لمبی ہو جانی آ۔ تے ویسے وی لمبی ویڈیو نوں فیر تسیں پسند وی نہیں کردے، کہندے شارٹ شارٹ ہووے، مختصر جیہی جیہڑی گل سانوں سمجھ آ جاوے، جیہڑا تسیں ساڈے اپنے گاؤں دی ولیج the culture جیہڑا پنجاب دا، اوہ تسیں دس دیو۔ تے ہاں جی جی، پیاز جدوں لگ جاندے ہیگے سارے، تے فیر تہاڈے نال شیئر کردے ہیگے۔ ہاں جی جی، الحمدللہ جی، تسیں ویکھ سکدے او کہ پیاز جی لگا دتے گئے تے پہلاں پانی وی لگ گیا ہیگا وا۔ ایہدا جیہڑا پانی اے جی، کھیلاں دے وچ ہی لانا وا، اپر نہیں لگانا، صرف کھیلاں چ ہی پانی لگایا جاؤگا، آپ ہی ایہہ فیر ایڈجسٹ ہو جاؤگا۔ تے اج دا ولاگ تہانوں، اج دی چھوٹی جیہی ویڈیو کداں لگی جی، ضرور دسنا۔ لائک کمنٹ کرنا بالکل نہ بھلیا کرو۔ تہاڈے کمنٹ اج کل لائک تے زیادہ آن ڈئے، پر کمنٹ بہت گھٹ آن ڈئے ہیگے آ۔ تے جی نیکسٹ ودھیا توں ودھیا ویڈیو تہاڈے نال لے کے ملدے رہاں گے۔ ایس ویڈیو نال جی رب راکھا۔ بسم اللہ۔ تھوڑا تھوڑا چک لاں گے، جنی کو لوڑ ہوؤ، ہن فیر لے آواں گے جی۔ بسم اللہ۔ نالے جی جیہڑے میرے بھین بھرا ویکھن ڈئے آ، دعا وی کر دین کہ فصل جیہڑی آ سوہنی ہو جاوے، چنگی ہو جاوے۔ ایہہ چھاں تے نہیں ہونی۔ بسم اللہ الرحمن۔ جی آہ اک اک ایہدے وچ لگایا جائے گا۔ بسم اللہ الرحمن۔ بسم اللہ۔ ایہدے نال جی پانی دا جیہڑا خرچہ ہیگا، اوہ وی گھٹ ہوندا وا تے فائدے وی بہت زیادہ نیں۔ پیاز جیہڑے آ، اوہ رائیاں دی جان ہوندی آ۔ پیاز جیہڑے آ نا، سارے کہندے آ، "رائی گنڈے کھائیں۔" تے جنہاں جنہاں نوں پیاز پسند آ، اوہ وی دس دین۔ ویسے تے